چہنے۔ ہاں جی۔ ایہہ نشیلیاں اکھاں۔ سچی۔ تڑفدا بدن۔ تہانوں ڈینگی جے۔ اوئے۔ اجے ہور؟ نہیں۔ ہاں۔ کچھ نہیں اے۔ کی اے؟ میری گل سنو۔ ہاں جی۔ کی حال جے؟ شکر اللہ دا، ٹھیک ٹھاک۔ تسی سناؤ، ٹھیک او؟ ہاں جی، شکر اللہ دا۔ شادی ہوئی تہاڈی، شادی؟ شادی کی ہوندی اے؟ شادی دا نہیں پتا؟ لو۔ ایہہ شادی آئی اے۔ ایہہ شادی ہوندیاں نیں تن راتاں۔ ہاں، کیہڑیاں؟ اک کی نام ہوندی اے سہاگ رات، ہاں۔ اک جمعے رات، ہاں۔ تے اک ہفتے دی رات۔ آہو، نہیں چاہیدی۔ ایہہ شادی ہوندی اے جیویں جواریے تاش نہیں کھیڈدے؟ کی کھیڈدے؟ تاش کھیڈدے۔ تاش۔ پہلے اوہ لاندے اک بازی۔ اچھا۔ فیر اوہ لاندے دوجی بازی۔ اچھا۔ فیر اوہ لاندے الٹ بازی۔ الٹ بازی کیوں لاندے؟ اوہ تھک جاندے نیں۔ اوہدے پتے شو ہو جاندے نیں، پتے شو ہو جاندے نیں۔ اچھا، پتے کی ہوندے نیں؟ ہاں جی۔ پتے کی ہوندے نیں؟ پتیاں دا نہیں پتا؟ نہیں۔ دو گولے تے اک یکا۔ اے یکا۔ ماشاءاللہ، ویکھ تے سہی۔ میری گل سن۔ ہاں۔ مینوں یکا وہا۔ کی؟ مینوں یکا وہا۔ یکا تینوں اک شرط تے وہاواں گا۔ کیہڑی شرط؟ پہلے میرے بھراواں نوں دکی شو کرا۔ ہاں۔ اوئے کڑی وے ہسنا۔ واہ، لگدا گلاب دے پھل کھل گئے۔ اے توں ہسی، بھین دوڑ گئی نوں۔ توں ہسی؟ آہا۔ تیری واپس آ گئی۔ ہسنا ذرا۔ ہائے، گولڈن دا چھلا، تسی ہسنا۔ آہا۔ ہیرا منڈی دا دلہ۔ اے، ایہدا ٹرنا۔ ہاں جی، ہیلو۔ لگدا سیما جا رہی سٹوڈیو۔ اے تسی ٹرنا۔ اے سید نور چلا ای تیرے گھر۔ او گئی مٹی۔ مٹی۔ مٹی تیری زندگی بدلیا، مٹی موت۔ میری گل سنو۔ ہاں جی۔ میں چودھرانی نوں ملن آئی آں، اوہناں نوں بلاؤ۔ اچھا جی۔ ہاں جی۔ تے اوئے، اوہدے نال زیادتی ہو رہی، فون کرو۔ یار، ایڈی سوہنی کڑی اے، جان دے۔ ہتھ ہی ہتھ پوا۔ ہتھاں چ ہتھ پا۔ ہاں۔ کہ میری جان۔ میری جان۔ میری زندگی۔ میری زندگی۔ توں میری ہیر تے میں تیرا رانجھا۔ توں میری ہیر تے میں تیرا رانجھا۔ رانجھے نے ہیر دی خاطر کن پڑوائے سن۔ رانجھے نے ہیر دی خاطر کن پڑوائے سن۔ تے میں تیری خاطر۔ میں تیری کی؟ بابا جی لاہور۔ بس۔ ہور کی شے کروا۔ فٹافٹ۔ اے۔ ہاں، انڈین۔ شاباش۔ بہہ گئی۔ شاباش۔ توں بہہ کر۔ میری گل سنو، میں آپ ہی چودھرانی نوں ملنا۔ ادھر آؤ یار۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، میرے چار پنج بھرا ہور آئے۔ او صبر، ادھر ویکھ اوئے۔ چپ کر جا، تینوں تیرے اس پیو دا واسطہ جیہدا پتہ نہیں لگا۔ جا چھڈ دے یار، جا کم کر جا۔ چھڈ دے۔ تیرے کسٹمر آئے نیں۔ اے جیہڑا منصور ملنگی اے۔ ہاں۔ سنیا ایہنے تیری فیملی چونک چ ٹنگی۔ نہیں یقین تے ویکھ لو کھاتہ کھول کے۔ آ جیہڑا متھن چکرورتی اے، آہو۔ سنیا تیری بھین دا پتی اے۔ نہیں یقین تے ویکھ لے کھاتہ کھول کے۔ ہاں جی، کدھر آئے او؟ ایہہ جیہڑا شان اے، ہاں۔ سنیا تے تیری ماں نوں بڑا مان اے۔ پچھ لو۔ ہاں، ویکھ لو کھاتہ۔ جی۔ کدھر آئے او؟ گھر دے کم کیتے آ؟ سارے گھر دے کم کیتے نیں میں۔ کیہڑے کم کیتے؟ صفائی کیتی او؟ ہاں جی۔ صحیح دس۔ آ جا، کیک دی بھین کڈھ لے، آ جا۔ لے، کیک نہ ہو گیا، تیرے پیو دا سالا ہو گیا۔ Cake, cake, cake. دو واری تیرے کول بیٹھک تے آیا، توں کیک کہن لگ پیا۔ ہلا۔ کھاتہ بند کرنے آں جی۔ ہاں جی۔ کم کر لئے سارے گھر دے؟ سارے گھر دے کم کر لئے نیں، بھانڈے وی دھو لئے نیں۔ اچی بول، اچی۔ پچھے تیکر تیری آواز۔ لالا، آئی آواز؟ نہیں آئی؟ میں صاحب جی سارے گھر دے کم کر لئے نیں۔ ٹھیک اے۔ ہاں۔ توں وی اس گھر دا نوکر ایں، میں وی اس گھر دی نوکرانی۔ تے جیہڑا کم میں کہنا، اوہ کیوں نہیں کردی؟ کیہڑا؟ ہیں؟ کیہڑا؟ اچھا، کم سارے کر لئے نا؟ ہاں جی۔ چودھرانی صاحبہ اٹھے نیں کہ نہیں؟ ہالے تک ستے نیں۔ بس اوہناں دے اٹھن توں پہلے پہلے سارے کم کر لا۔ چلو ٹھیک اے۔ جی۔ چلو فیر اندر جاؤ۔ چلو ٹھیک۔ جاؤ اندر۔ بیڑا تر جا، کوئی گل وی نہیں کرنی۔ ادھر بیٹھ۔ او مینوں بچا لا ابا، تینوں خدا دے لئی مینوں بچا لا ابا۔ اوئے کرمو، تینوں کہیا سی نا اپنے پتر تے نظر رکھ، سارے پنڈ چ غلط کم کردا پھردا اے۔ او دینو، ہوش نال گل کر۔ اوئے ہوش میرا یار اے، میرے پتر نوں کیوں پھڑ کے لیایا ایتھے؟ تیرے پتر نے حرکت ای ایسی کیتی اے۔ کی کیتا میرے پتر نے؟ ایہنے پنڈ دی دھی بھین دی عزت ول ہتھ ودھایا اے۔ کیہنے؟ ایہنے۔ آ دینو، گل سن میری۔ کی گل اے؟ توں میرا بچپن دا یار، تے ایہہ گل چودھرانی تک نہیں پہنچنی چاہیدی۔ اوئے چودھرانی نوں تے میں دسن آیا واں۔ او چاچا دینو، چودھرانی نوں نہ دسیں یار، چودھرانی بڑی ظالم اے۔ تینوں خدا دا ناں۔ تہانوں پتہ نہیں کہ پنڈ دی دھی بھین سب دی دھی بھین ہوندی اے۔ بے شک۔ اج کسے دی دھی بھین دی عزت کرو گے، کل نوں تہاڈی وی کوئی دھی بھین دی عزت کرے گا۔ کیا بات۔ دینو، تیری مہربانی، ایہہ گل چودھرانی تک نہ پہنچن دئیں۔ تینوں پتہ اے، چودھرانی انصاف کردی اے، تکڑی نوں کدی چوک نہیں ماری اوہنے۔ کوئی اچی آواز چ گل نہیں کردا کہ تسی اینا رولا کیوں پایا سی؟ چودھرانی جی، ایہدے کرمو دے پتر نے، تہانوں اج ایہدی میں حرکت دسنا ایہنے کی حرکت کیتی اے۔ کی حرکت کیتی اے؟ او کجھ نہیں، کجھ، چودھرانی صاحبہ، کجھ وی نہیں۔ چاچا کرمو، 1 منٹ سن لین دے سانوں۔ ہاں چاچا دینو، دسو کی کیتا اے؟ اس بے غیرت نے پنڈ دی دھی بھین دی عزت ول ہتھ ودھان دی کوشش کیتی، چودھرانی جی۔ سزا تے ایہدی موت اے، پر زندگی اور موت میرے سوہنے رب دے ہتھ چ اے۔ ساڈا ایہہ فیصلہ اے، جیہڑے ایہدے ہتھ پنڈ دی عزت ول ودھے نیں، اوہ ہتھ ہی لاہ دتے جان۔ نہیں چودھرانی صاحبہ، نہیں۔ رحم کرو چودھرانی صاحبہ، رحم کرو۔ میرا کلا کلا پتر اے چودھرانی صاحبہ۔ رحم کرو میں تہاڈے تے، چودھرانی صاحبہ۔ اساں کوئی اپیل تے کوئی دلیل نہیں سننی چاچا کرمو۔ ساڈا کیتا فیصلہ، ساڈا دتا قول، رب دی مہربانی نال ساڈی زندگی چ کوئی نہیں بدل سکدا، کوئی نہیں بدل سکدا۔ نہیں چودھرانی صاحبہ، نہیں، تہانوں خدا دا ناں ای، مینوں معاف کر دیو۔ چودھرانی صاحبہ۔ میں اج توں بعد پنڈ دی ہر دھی بھین نوں اپنی بھین سمجھاں گا۔ ایہہ گناہ کرن توں پہلے سوچنا سی۔ مینوں معاف کر دیو۔ نہیں، ایہنوں چودھرانی صاحبہ۔ لا دو۔ مینوں معاف کر دیو۔ اوئے اٹھ نکھتی ماں دیا بچیا۔ چودھرانی صاحبہ، میری ساری زندگی دی کمائی میرا اک پتر اے۔ تہانوں رب دا واسطہ جے، ایہنوں معاف کر دیو چودھرانی صاحبہ۔ چاچا کرمو، اسی انصاف دے ہتھوں مجبور آں۔ اسی کدی انصاف چ جھوک نہیں ماری۔ اسی مجبور آں، اسی تیرا درد سمجھنے آں۔ ایہی توں اوہدی اچھی تربیت کیتی ہوندی، اج تینوں ایہہ دن نہ دیکھنا پیندا۔ پر چودھرانی صاحبہ، میرے پیو دادے نے تہاڈی نوکری کیتی، تہاڈی سیوا کیتی۔ اسی اوہناں دے مننے آں کہ اوہناں نے ساڈی خدمت کیتی اے، ساڈے واسطے اوہناں نے قربانیاں دتیاں، اسی سارا جاننے آں چاچا کرمو۔ تے فیر چھڈو ایہناں گلاں نوں، ایہہ گلاں بعد چوں کردے رہاں گے۔ اج ساڈا چن ویر آ رہیا اے، بڑے عرصے بعد۔ کیا بات ہے! تہانوں تے پتہ اے، ساڈے دل دا چین اے، ساڈیاں اکھاں دا نور اے۔ بے شک جی۔ اسی اوہنوں ماں پیو بن کے پالیا اے۔ ہاں جی۔ تے اوہ اینے عرصے بعد آیا، ساڈی تے خوشی دا ٹکانا نہیں اج۔ اوئے، اس خوشی دے موقع تے منشی دی پھپھی مجرا کرے گی۔ سانوں تے اپنے بھرا دی خوشی عزیز اے۔ جیہڑا مرضی آوے، ایتھے رونق لاوے۔ میں کہیا پورے حویلی نوں دلہن وانگر سجا دیو۔ سجا دیاں گے چودھرانی جی۔ میرے ویر نوں پتہ لگنا چاہیدا اے کہ اسی اوہنوں کنا اڈیکنے آں۔ جی چودھرانی صاحبہ، جس طرح تہاڈا حکم۔ پورے پنڈ چ جا کے پیغام دے دیو، اج دا کھانا ساڈے ولوں اوہناں نوں۔ ٹھیک اے چودھرانی صاحبہ، پورے پنڈ نوں کہہ دینے آں۔ ہاں، یاد نال۔ کھانا حویلی چ کھان۔ اوئے دینو، توں چنگا نہیں کیتا۔